الحمدللہ نحمدہ ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين وفرح ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظرها لنا يا حبيب الله اسمع قالنا إننا في مبرك خذ يدي سائلنا أشكالنا ربي شرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سپڑی الصلاة والسلام علیہ الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله وعلى آلك وصحبك يا سيدي يا جد الحسن والحسين الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وصحبك يا سيدي يا رحمة للعالمين يا حسين ابن علی تیرا زمانہ یاد ہے یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے چھوڑ کر طیبہ تیرا کربل میں جانا یاد ہے نسبت تیری قرآن سے ہے ناطق قرآن تو نسبت تیری قرآن سے ہے ناطق قرآن تو چڑھ کر نیزے پہ تیرا قرآن سنانا یاد سجدے میں آقا گئے اور
چڑھنا آپ کا حضور سجدہ پہ کر دینے حسین حضور دے کنیاں تے سوار نے میرے نبی نے سجدوں سر نہیں اٹھایا کتے میرا حسین گر نہ جائے سجدے میں آقا گئے اور اوپر وہ چڑھنا آپ کا مصطفیٰ کا سجدے سے نہ سر کو اٹھانا یاد ہے حضرت اصغر کا وہ تیر کھانا گود میں حضرت نہر پر عباس کا بازو کٹانا یاد ہے تیروں کی برسات میں سید نے نہ چھوڑی نہ نماز تیروں کی برسات میں سید نے چھوڑی نہ نماز زیر خنجر آپ کا پڑھنا تو گانا یاد ہے ایک باری مل کے میرے نال پڑھ لو یا حسین ابن علی تیرا زمانہ یا حسین ابن علی تیرا زمانہ یاد ہے اللہ رب العزت جل جلالہ وعتم نوالہ وعظم شانہ دی حمد و ثنا و بعد نبی مکرم شفیع معظم شاہ بنی آدم امام الانبیاء خاتم الانبیاء سید الانبیاء جناب احمد مجتبی حضرت سیدنا و مولانا و ملجانا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیتاً توفتاً عقیدتاً نذرانتاً درود و سلام پیش کرن تو بعد آپ دے وسیلہ جلیلہ جمعی انبیاء کرام آل رسول صحاب رسول ازواج رسول اولاد رسول اجداد رسول میرے آقا کریم علیہ السلام دی ہر نسبت بے حد لا تعداد درود و سلام سامعین جی محترم جیسا کہ آپ ابواب معلوم ہے ماہ محرم الحرام جاری و ساری ہے ذکر امام علی مقام امام حسین علیہ السلام تدور دور آئے سنی گج وج کے بلکہ پوری دنیا اندر حسینی گج وج کے حسین کا ذکر کر سامعین جی محترم جیڑی آیا کریمہ میں تلاوت کرن دا شرف حاصل کیتا رب ذوالجلال نے فرمایا قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا سونیا انہوں کہہ دے کہ توانوں قرآن ملیا تے نبی پاک دے صدقے آکھو ذرا سبحان اللہ فرمایا تانوں قرآن ملیا تے میرے صدقے تانوں دین ملیا تے میرے صدقے تانوں اسلام ملیا میرے صدقے تانوں قرآن ملیا میرے صدقے تانوں رب رحمان ملیا تے میرے صدقے
عرض کیتی سونیا بے شک سانو ہر شے تواڈے صدقے لبھی ہے، حکم فرماؤ۔ فرمایا میں کلمہ پڑھاؤں دا صلہ منگنا۔ عرض کیتی سونیا سونے تے جواہرات دے ٹھیر لا دیے۔ فرمایا مینوں یہ چیز نہیں چاہیے۔ عرض کیتی سونیا پھر حکم کرو۔ فرمایا حکم نہیں، میں کوئی یہ تے اجر نہیں منگدا مگر اللہ دا حکم ہے وے الا المودۃ فی القربا، میرے قریبیاں نال پیار کریا جائے، پیار کریا جے، محبت کریا جے، مودت کریا جے۔ قرآن دا انداز ویکھو، قرآن دا انداز۔ اللہ پاک نے اپنی توحید کا اعلان کرایا تے کل کہہ کے آکھیا قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ رب دی توحید کا اعلان ہویا تے کل کہہ کے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی رسالت کا اعلان ہویا تے اللہ نے پھر بھی کل کہہ کے کرایا، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اپنی توحید کا اعلان کرایا تاویں کل کہہ کے، نبی پاک دی رسالت کا اعلان کرایا تاویں کل کہہ کے، حضور نال محبت کا اعلان کرایا، حضور دی اتباع کا اعلان کروایا تاویں کل کہہ کے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ میں رزلٹ پیش کرنے لگا، رب نے توحید کا اعلان کرایا کل کہہ کے، توحید تے ایمان، عین ایمان، انکار کفر ہے۔ جڑا توحید دا منکر ہے وہ کافر ہے، توحید دا منکر ہے مشرک ہے، کافر ہے۔ توحید تے ایمان، عین ایمان، انکار کفر، رسالت تے ایمان، عین ایمان، انکار کفر، حضور دی اتباع تے عین ایمان، انکار کفر، یہ تینے حکم کل کہہ کے گئے نے۔ چوتھا حکم ہی کل کہہ کے، قل لا اسألکم علیہ اجرا الا المودۃ فی القربا۔ جویں پچھلے تین کل کہہ کے حکم نے، انہاں تے ایمان عین ایمان ہے، انکار کفر ہے۔ انہی نبی دی اہل بیت نال محبت عین ایمان ہے، انکار کفر ہو جاتا ہے۔ انکار کفر ہو جاتا ہے۔ اور دی وجہ کہ میرے نبی نے فرمایا میں کلمہ پڑھاؤں دا صلہ پہ مانگنا وا۔ یا رسول اللہ کی صلہ دئیے؟ فرمایا کلمہ پڑھاؤں دا صلہ ہے وے میرے قریبیاں نال پیار کرنا ہے، میرے قریبیاں نال محبت کرنی ہے، مودت کرنی ہے۔ ہن سوال پیدا ہوتا ہے قریبی کون ہے؟ قریبی کون ہے؟ یاد رکھو جیڑا حضور دے خاندان نال جدا تعلق ہے حضور دا قریبی، حضور دی آل بھی قریبی ہے، حضور دی ازواج بھی قریبی ہے، اہل بیت بھی قریبی ہے، اولاد بھی قریبی ہے، یہ سارے قریبی نے۔ پر میں آج جنہ قریبیاں دا ذکر کرنا ہے نا، انہاں نوں آندے نے پنج تن پاک۔ یہ آندے نے پنج تن پاک۔ آج میں انہاں قریبیاں دا ذکر کرنا ہے جیڑا انہاں قریبیاں نال پیار کرے گا، محبت کرے گا، مودت کرے گا، وہ ایمان والا ہوئے گا۔ اور یاد رکھو چونکہ کل حسین پاک دی کرنی ہے نا، اوے حسین پاک دی شان تے اے وے میرے حسین دے قدماں دے نال لگن والی جڑی نلین ہے نا، اس نلین دے تھلے لگن والی جڑی دھوڑ ہے نا، اس دھوڑ نو چک کے لوگ ولی بن جاتے۔ اللہ اکبر کبیرہ۔ قرآن دی آیت پڑھی، ان میں احادیث والا نا، پھر اگے فضائل اللہ۔ تیرے میرے آقا نبی کریم علیہ السلام نے فرمایا، سونے نبی دی حدیث ہے، میری گل ہوئے تے مسجد جو باہر سٹو، شہروں باہر سٹو، پر جے مصطفیٰ دی گل ہوئے تے سینے لا لے۔ سرکار دی حدیث، میرے آقا کریم علیہ السلام نے فرمایا، الحسن والحسین سیدہ شباب من اہل الجنہ۔ فرمایا حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے، حسن تے حسین جنتی جوانہ دے سردار نے۔ ہن میں بھی بیٹھا ممبر تے تقریر کرنا، نماز پڑھانا، تسی پڑھ دیو، اللہ اللہ کرنے ہیں، سارے رل کرنے ہیں۔ مقصد یہ کہ اللہ راضی ہو جائے تے جنت مل جائے، تے جے جنت لینی تے جنت دے وارثاں نال پیار پانا پوے گا۔
ویر نبی پاک تے نبی پاک دی اولاد نال تے خواب جنت دے اے تے نہیں نہ ہو سکدا وہ تے انجی ہے نا کہ نہ ہوئے روشن بی بی تے اکھوں ہوئے انی نہ روشن بی بی تے اکھوں انی تے نبی پاک دی اولاد نال دشمنی رکھے تے چاہ ہوئے جنت دے چاہ ہونورا دے اوے نہورا نہیں ہورے ہی لبڑے نے جنت ہونے جانا ہے جنہیں مصطفیٰ دا بھی غلام ہونا ہے حضور دی اہل بیت دا بھی غلام ہونا ہے آؤ مسلمان بھائی توجہ فرما دے جانا میں اپنی گل نہیں کرتا جانا اللہ دا قرآن فرمایا قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا میں توڑے کو کوئی اجر نہیں ملدا تانو قرآن ملیا میرے صدقے تانو رحمان ملیا میرے صدقے تانو دین ملیا میرے صدقے تانو اسلام ملیا میرے صدقے کلمہ پڑھاؤں دا ایک کوئی اجر منگنا وا میری اہل بیت نال پیار کرے آجے میرے قریبیاں نال پیار کرے آجے میرے گھر والے نال پیار کرے آجے اور پیار دا مطلب کیے پیار دا تعلق کیے پیار کرنا کیویں میں اہل بیت نال محبت کرنی کیویں میں سن تیرے تے میرے آقا نبی کریم علیہ السلام دا فرمان میرے نبی نے فرمایا لوگو تواڈی نسل تواڈے پتراں ولو چل دی ہے میری نسل میری بیٹی فاطمہ ولو چلنی ہے اے میری بیٹی دے بیٹے نے حسن و حسین فرمایا میری بیٹی دے بیٹے نے میں انہاں نال پیار کرنا وا تسی بھی انہاں نال پیار کرے آجے یا اللہ جڑا انہاں نال پیار کرے تو او دے نال پیار کری حسن نال پیار کرے جیڑا حسین نال پیار کرے جیڑا سیدہ فاطمہ دا جیڑا غلام ہوئے مولا علی دا منن آلہ ہوئے جیڑا انہاں نو جیڑا محبوب رکھے اللہ بھی انہوں محبوب رکھ دائے اللہ دا حبیب بھی او نال پیار کر دائے آ مسلمان بھائیا سن میرے نبی کریم علیہ السلام دی حدیث پاک پہلے حدیث پاک سن فرمایا مما تعالی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا مؤمنہ مما تعالی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا مسلمہ ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا شہیدہ ممات علی حب آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا اہل سنت والجماع وہ جڑا اہل بیت دی محبت وچ مرے گا وہ مومن مرے گا وہ جڑا اہل بیت دی محبت وچ مرے گا وہ شہید مرے گا وہ جڑا اہل بیت دی محبت وچ مرے گا وہ اہل سنت ہو کے مرے گا ممات علی حب علی بغض آل محمد صلی اللہ علیہ وسلم ماتا کافرہ وہ جڑا بغض اہل بیت لے کے مرے گا کافر ہو کے مرے گا بغض اہل بیت والا کافر ہو کے مرے گا ان میں حضور کی حدیث سنان لگا میرے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ ایک بندہ کعبے تے مقام ابراہیم دے درمیان ساری زندگی عبادت کردہ رہے تیرے میرے شہر پنڈ دی مسجد نہیں خانہ کعبہ توجہ میرے بار رکھیا جائے خانہ کعبہ کعبے تے ابراہیم مقام ابراہیم دے درمیان ساری زندگی نماز پڑھدا رہے نفل پڑھدا رہے قیام کردہ رہے اور باہر نہ آوے شہر جو نکلے ہی نہ ساری زندگی مکے شہر رہ جائے کعبہ اللہ دے وچ رہے فرمایا اگر میری اہل بیت دی محبت دے دل وچ نہ ہوئی تے او دی کوئی عبادت بھی قبول نہیں کعبے تے کعبۃ اللہ تے مقام ابراہیم چ درمیان رہن والا بندہ ساری زندگی عبادت کرن والا بندہ نبی دی اہل بیت نال محبت دل چ نہیں او دے نصیباں وچ جنت بولو نہیں تے جنت انہوں ملنی ہے جنت انہیں جانا ہے جنہیں جنت دے وارثاں دے نال پیار پانا ہے جنت انہیں جانا ہے جدا کیتا ہی ہوئے گا کن کرنا تو پل جانو منہ موڑنا سیدہ تو گل تھی مکنی ہے جنت تے جہنم دی
کل آل تے مکنی مل کے میرے نال پڑھ لو جنت تے جہنم دی کل آل اچھا انج نہیں حسینی بن کے بیٹھو اسی سارے حسینی ہاں میں بھی حسینی ہاں ساڈی سوچ بھی حسینی ساڈی فکر بھی حسینی اللہ کرے ساڈا کردار بھی حسینی ہوئے ساڈا پیر بھی حسینی داتا علی حجویری بھی حسینی خواجہ اجمیری بھی حسینی شیر ربانی بھی حسینی مجدد الفسانی بھی حسینی بہاؤالدین زکریا ملتانی بھی حسینی میرا باپ بھی حسینی میری ماں بھی حسینی میرا کردار بھی اللہ کرے حسینی ہوئے میری گفتگو بھی حسینی ہے تے پھر جنت اونے جانا ہے جیڑا حسینی ہوئے کیونکہ کل ایتھی مکنی ہے جنت تے جہنم دی کل آل تے مکنی ہے جنت تے جہنم دی مل کے پڑھ لو ذرا گول پہ جے پتہ لگے حسینی بیٹھے ہوئے نے ہوئے گل آل تے مکنی گل آل حضرت سعد بن ابی وقاص عشرہ مبشرہ نبی دا صحابی تے پکا جنتی سعد بن ابی وقاص نبی دا صحابی ہوئے عشرہ مبشرہ ہوئے جنتی ہوئے سکا پتر ابن سعد جدو یزیدی فوج وچ چلا گیا نبی دی آل دے نال دشمنی پا لئی جنتی صحابی دا سکا پتر ہوئے تے جہنم وچ جاندا ہے اگر ہور نو ویکھ ہور دے باپ نو کوئی نہیں جاندا ہور دے والدین نو کوئی نہیں جاندا پہلے یزیدیاں وال سی یزیدی بیت توڑ کے حسین والا ہے وہ جنتی صحابی دا پتر ہو کے یزید وال جائے تے جہنمی ہو جاندا ہے اے ہور یزید والو ہو کے حسین والا آ جائے جنتی ہو جاندا پھر کیوں نہ آکھاں گل آل تے مکنی اے گل میرے نبی نے فرمایا میں چٹھے چھڑ کے چلنا اے نہیں فرمایا میں چیمے چھڑ کے چلنا اے نہیں فرمایا میں جڑا تارڑ تے چودری تے ورک چھڑ کے چلنا وا پٹی چھڑ کے چلنا وا اے نہیں فرمایا میرے نبی نے فرمایا میں قرآن چھڑ کے چلنا وا تے اپنی آل بیت چھڑ کے چلنا وا نہ قرآن دا دامن چھوڑے آجے نہ نبی دی اہل بیت دا دامن چھوڑے آجے جڑا قرآن دا دامن پھڑ لے نبی دی اہل بیت دا دامن پڑھ لے وہ جنتی ہو جائے گا کیوں کیونکہ گل آل حسینی بن کے میں پہلے آکے سی جڑا حسینی ہے ذرا مل کے بابا دے بلند پتہ لگ جائے حسین بھی اج خوش ہو جان میرے غلام میرا ذکر پہ کیویں کر دینے ذرا ٹیلا کے بول گل آل گل آل تے مکنی گل اور جڑا حسینی ہوئے گا وہی جنتی ہوئے گا جڑا یزید دی سوچ آلائے ہوئے یزید دی فکر آلائے ہوئے یزید دے کردار آلائے ہوئے وہ کدی بھی حسینی نہیں ہو سکتا حسینی ہوندہ ہے جڑا نبی نو بھی مندہ ہے نبی دے صحاب نو بھی مندہ ہے نبی دی اہل بیت نو بھی مندہ ہے جڑا سرے تاروی نعرہ اعلان ہے کہ سلام یا حسین کے بول سلام یا حسینی بڑھ کے بول سلام یا حالے بھی کئی ہاتھ نہیں چکے اے آج چک لے اے ہاتھ بھی قیامت والے دن گواہی دین گے اے ہاتھ بھی حسین نہیں سن سلام یا حسین سلام آج چکے سلام یا حسین دے نعرے مارنے اسی تے اے جانے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو
حسینی ہووے جڑا حسین دی فکر تے چلدا ہووے، حسینی ہووے جڑا حسین دے مشن تے چلدا ہووے۔ جدو اقتدار دے نشے وچ اسلام دے نام تے اقتدار لین والا یزید شرابی ہے، زنا کردا ہے، بدکاریاں کردا ہے، انہیں کہا حسین میری بیعت کر لے، حسین میری بیعت کر لے۔ فرمایا او دنیا دے کتیا میں تیری بیعت کرا، اوے حسین تیری بیعت کرے، اوے اپنے ال ویکھ میرے ال ویکھ، کتھے تو کتھے حسین؟ او تیرا نانا نبی ہے؟ نہیں سمجھ آئی؟ تیرا نانا کو نبی ہے؟ ویکھتے صحیح اے امام الانبیاء دا نواسا ہے۔ انہیں کہا حسین طاقت میرے کولے، فرمایا طاقت تیرے کولے، علی دی شجاعت میرے کولے۔ انہیں کہا حسین اقتدار میرے کولے، فرمایا دنیا دا عارضی اقتدار تیرے کولے، جنت دے جوانہ دی سرداری میرے کولے۔ انہیں کہا حسین میں کچل کے رکھ دیاں گا، فرمایا تو جنہ مرضی ظلم کر لے، خاتون جنت دا صبر میرے کولے۔ انہیں کہا حسین بیعت کر لے، جان بچا لے، اولاد بچا لے، مال بچا لے، فرمایا میں ہر شے لٹا کے نبی دا دین بچا لواں گا۔ انہیں کہا حسین میں جڑا ایک کچل کے رکھ دیاں گا، تینوں میریاں طاقتاں دا لے پتہ نہیں، فرمایا پتہ ہے پر تینوں میریاں نسبتاں دا پتہ نہیں۔ میں کہا حسین میریاں طاقتاں دا پتہ ہی، فرمایا چپ کر ہوئے، تینوں میریاں نسبتاں دا پتہ ہی، تینوں میریاں نسبتاں دا پتہ ہے، تو اپنیاں طاقتاں آزما لے، میں اپنیاں نسبتاں آزما لینا۔ آخر ٹیبل ٹاک ہوندے رہے، مذاکرات ہوندے رہے، ناکام ہوندے رہے۔ انہیں کہا حسین ایک کوئی گل ہے یا بیعت یا موت؟ فرمایا ایک واری موت نہیں، لکھ وار آوے بھی نانے دے دین تو قربان کر دے وانگا۔ فرمایا اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ فرمایا جس دین واسطے نبی گلی گلی کریا کریا بستی بستی لوگ اٹے مارے نبی برداشت کیتے، لوگ اب جڑا واضح کسے نبی برداشت کیتے، لوگ خون بہایا نبی برداشت کیتے، آج اس دین دے واسطے حسین اپنی جان تے قربان کر دے گا، پر پرچم اسلام نو سر نبو نہیں ہون دے گا۔ اے ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ کئی لوگ اجے بھی آگے یزید بھی بڑا چنگا سی، میں کہا اتنا چنگا سی تے گھر جوائی رکھ لو۔ میں ایک بندہ آندا نہیں یزید دی بڑی حمایت کردے نے، تے میں کہا اپنے پیو نوں تے بھیڑا کوئی نہیں نہ کہندا۔ میں کہا دا حق بندہ ہے اپنے پیو دی گل کرے، میرا بھی حق بندہ، میں بھی حق ہے۔ ہو شرط سی نانے دا دین رہ جائے، او دیان رہ جائے، او دی شان رہ جائے، لٹی جائے پویں چوک حسین دی اج، پر نانے دا زندہ اسلام رہ جائے۔ عزیزان گرامی مسلمان بھائیا، میرے امام علی مقام نے جڑا ہے فیصلہ اٹل کر لیا ہے، مدینہ چھوڑن دا فیصلہ کر لیا ہے۔ اے مختصر جا قافلہ رات دا پیر اپنے نانا جی دے مزار تے حاضر ہوندے نے۔ نانا جی اج تواڈے شہر نو چھوڑ کے جا رہے ہاں، تواڈے دین نو بچان واسطے جا رہے ہاں، تواڈا دین جڑا ہے خطرے وچ، یاد رکھیا جے میرا نبی نہیں ہوندا تے دین نہیں ہوندا، جے حسین نہیں ہوندا تے دین بچدا نہ۔ اج نانا جی اج تواڈے دین دی خاطر مدینہ چھوڑ کے جا رہے ہاں، پکڑ کے جالی روزے والی عرض کر دی سکینہ، کملی والے چھٹ چلائے وہ تیرا شہر مدینہ۔ میرے امام
इमाम अली मुकाम ने मुख्तसर जिहा काफिला जिहड़ा ले आए अपने नाना दे मज़ार ते हाज़र होए ने। मेरे इमाम नाल ने, नाल मेरे इमाम दी हमशीर सैयदा ज़ैनब भी नाल ने। नाने दे मज़ार तो हाज़री दे के अपनी अम्मी जान दे मज़ार विच बकी दे कब्रस्तान आ गए ने। आ कहंदे ने अम्मी जान अलविदा अलविदा, तुहाडा शहर छोड़ के जा रहे हैं, तुहाडे बाबा दे दीन दी खातर मदीना पाक नूं जिहड़ा छोड़ के जा रहे हैं। ओ लोगों कितना मुश्किल हुंदा है जिथे बंदा रह आए होवे, जिथे बंदे ने जिंदगी दे सारे पल गुजारे होवन, सारे अयाम गुजारे होवन, उस शहर नूं छड्डना कितना मुश्किल हुंदा है। पर सबर तेरे ते सैयदा सैयद शाह सवारा हर शह छड्ड दित्ती है, जान दित्ती पर आन ना दित्ती। ओ सैयद शाह सवारा हर शह लुटा के मेरा इमाम जड़ा है समान पकड़िया है। समान की है चंद मट्टी दे बर्तन ने, चंद समान है। सैयद जड़ा है काफिला टुर पिया है, मदीने काफिला टुले टरिया है। अलविदा अलविदा मदीने वाले हो अलविदा, मैं जा रहा वा दीन दी सरबुलंदी दे वास्ते। रजब दा महीना है, मेरे इमाम अली मुकाम जेड़े ने मदीना मुनव्वरा तो निकले मक्का मुकरमा पहुंचे ने। 8 जिलहज नूं लोग हज दा एहराम पे बनदे ने, हज दियां तैयारियां पे करदे ने। मेरे इमाम ने हज नूं उमरे विच बदल के एहराम उतार के मेरे इमाम जेड़ा ने अगे चल पे ने। मदीना मुनव्वरा तो चलते चलते मक्का मुकरमा पहुंचे आए। मक्का मुकरमा तो चलदियां चलदियां एक चटियल मैदान आया, पूछया केड़ी जाए, जवाब आया करबला है। फरमाया डेरे ला दियो, एहो ही मेरी आखिरी आरामगाह है। मिट्टी चुक के तली ते रखी, फरमाया मैं मिट्टी पहचान लई है, ए ओही मिट्टी है जेड़ी मेरे नाना जान नूं जिबरील ने दित्ती सी। नाल अर्ज कीता सी आका ए तुहाडे नवासे दे शहादत गाह दी मिट्टी है, जिद्दन तुहाडा नवासा शहीद होवेगा ए मिट्टी मिट्टी नहीं रहेगी, खून बन जाएगी। मेरे इमाम ने 2 मुहर्रम वाले दिन करबला दे मैदान विच डेरे लाए ने। 7 मुहर्रम नूं पानी बंद हो गया है, यजीदियां ने घेरे पा लए ने, घेरा पै गया वे, पानी बंद हो गया है। खैमियां तक पानी ना जाना पाए, पानी दे उत्ते पैरा लग गया है। याद रखिया जे पानी बंद करना ए यजीदी फिकर है, लोगां नूं पानी पिलाना हुसैनी फिकर है। आओ मुसलमान भाई तवज्जो फरमाते जाना। 7 मुहर्रम नूं पानी बंद हो गया है, 9वीं ते 10वीं दी रात आई। मेरे इमाम ने अपने साथियों नूं बुलाया, फरमाया साथियों यजीदियां नाल दावत मेरे नाल है, दुश्मनी मेरे नाल है, उन्हें शहीद करना है ते मैनू करना है। तुसी जाओ अपनी जान बचाओ, चले जाओ, मैं बस सद खुशी इजाजत देना वा। चिराग गुल कर दिता ताकि कोई शर्मिंदा नहीं होवे। थोड़ी देर तो बाद चिराग जलाया है, कोई अपनी जगह तो जाना ते दरक नाल, कोई अपनी जगह तो हिलिया ही नहीं। आके आका अज असी तेनू छोड़ जाइए, कयामत तक आने वाली नस्लां सानू बेवफा कहणगियां। सोनिया तेरे नाल आए हैं, जे जावांगे ते तेरे नाल, शहीद होवांगे ते तेरे नाल, तेरे नां ते हर शै कुर्बान है। तेरे नाने ने कलमा पढ़ाउण दा सिला ये मंगया है, मेरी आल नाल प्यार करया जे। अज सैयद तेनू तनहा छोड़ जाइए ते कल कयामत वाले दिन मुस्तफा नू की मकाम होवांगे। नवे यकनक जेकर यार दे नाम दा मिले मेना, चोली पा लईए थले सटिए ना, जेकर यार दे नाम दी मिले सूली, झूठा ले लईए पिछा हटिए ना। मेरे इमाम अली मुकाम सुबह दा सूरज तलू होया, सुबह दा वेला होया, फजर दा वेला होया। मेरे इमाम ने अली अस्कर नूं अली अकबर नूं फरमाया बेटा अली अकबर आओ जाके जड़े मैदाने करबला विच अजान देवो। सुबह दी अजान हुई, इमाम अली अकबर ने अजान दी, अल्लाहु अकबर अल्लाहु अकबर। अजान दा वेला होया, अजान दी, सारे लोगों ने सैयद इमाम अली मुकाम दे पिछे नमाज अदा कीती है।
आ मुसलमान भाईया तवज्जो फरमांदे जाना, मुख्तसर करना वा शहादत जड़ियां ने मैं तफसील बे तफसील हर जुमे बयान करदा जावांगा। अज इको शहादत बयान करके इजाजत चाहांगा। मुसलमान भाईया कदी हज़रत होर कुर्बान हुंदे ने, कदी अली अकबर कुर्बान हुंदे ने, कदी अली असगर कुर्बान हुंदे ने, कदी जनाबे कासिम कुर्बान हुंदे ने, कदी जनाबे अब्बास अलमदार अपने बाजू कटांदे ने। पर मैं इको ही गल करके इजाजत चाहांगा। एक वेले दो नन्हे नन्हे शहजादे, एक दा नाम औन है, एक दा नाम मुहम्मद है। दोवां ने जेड़ा है सैयदा ज़ैनब दे बेटे ने, दोनों नूं मां ने आख्या जाओ बेटा तैयारी करो, इमामा शरीफ पहनो, जुल्फकार हैदरी पकड़ो, अपने मामू दी बारगाह विच जाओ, जाके इजाजत मंगो। दोनों शहजादे मामू दे खैमे विच गए ने। मामू जान मां ने सानू कले आए, सानू इजाजत देवो, असी भी करबला दे मैदान विच शहीद होना चाहते हैं। फरमाया ना ना, कोई भरा अपनी भैन दी गोद नहीं उजाड़ सकदा। कोई भरा जड़ा है भैणा दे घर औलाद हो जावे, भरा खुश होंदे ने, साडियां भैणा वस गईयां ने, पुत्रा भरा भैणा दे घर वसांदे ने, उजाड़दा नहीं, मैं अपनी भैन दी गोद नहीं उजाड़ना। जा दोनों शहजादे वापस आ गए ने। मां ने नहीं आख्या कि मेरी बच्चियां दी जान बच गई है, ना ना, आख्या तुसा जड़ा है मिन्नत करनी सी, तरला करना सी। अर्ज करदे ने अम्मी जान असा बड़ी मिन्नत कीती है, पर मामू नहीं मनदे। मेरे इमाम दी भैन ने दोवां पुत्रा दियां भावां फड़िया ने, खैमे विच ले आई, दोवां पुत्रा दियां दोवां पुत्रा दियां बाबा बड़िया ने, खैमे विच लेके आईया ने। अर्ज कर दिया ने वीरा सैयद अली दा पुत्र हुसैन ज़हरा दा पुत्र, अज तेरी भैन तेरे दरवाजे पे आई है, खाली ना मोड़ी। अर्ज करते ने फरमाते ने मेरी भैन कोई भरा अपने भैन दी गोद नहीं उजाड़दा, मैं इन्हां इजाजत नहीं दे सकदा। सैयदा फरमानिया ने वीरा इजाजत नहीं देनी ना दे, पर एक नाने दी हदीस सुन ले, नाने दी हदीस सुन ले। फरमाया भैने सुना नाने दी हदीस। सैयदा आंदियां ने ओए मैं सैयदा दे हौसले तो कुर्बान जावा, ओए किसे दा पुत्र बच जाए, मां आती है मेरा पुत्र बच गया है, खुश हो जाती है। पर ओ मां जड़ी तीने मुस्तफा तो अर्श लुटा जाती है। आख्या नाने दी हदीस सुन ले। फरमाया भैने सुना। हजरत सैयदा ज़ैनब अर्ज कर दिया ने नाना जान ने फरमाया है सदका तो रत्तल बलाए, जदों बलावा होवन सदका बलावा टाल देता है, सदका मुसीबत टाल देता है। अज पकड़े छतरे नहीं, अज नबी ते दीन ते औखा वेला, मैं अपने पुत्र लेके आ गई मैं अपने पुत्र लेके मैदान विच आ गई हूं। अज दीन ते औखा वेला है, जदों मदीने चली सा तो सतरे बकरे नाल सन, अज शै कोई नहीं। अज ज़ैनब पुत्र कुर्बान करके पुत्रा दा सदका दे के दीन बचा लेगी, पुत्रा दा सदका दे के दीन बचा लेगी। मेरे इमाम खामोश हो गए ने। सैयदा ने खामोशी नूं रज़ा समझिया, दोवां पुत्रां नूं तैयार कीता है, इंज तैयार कीता है जिवें बाबे अली तैयार हुंदे सन जंग वास्ते। दोवां पुत्रां नूं इमामा शरीफ पहनाया, जुल्फकार हैदरी पकड़ी है, फरमाया बेटा जाओ जाके दीन दे वास्ते कुर्बान हो जावो, अपने नाने दे दीन दे अरशे लुटा जावो। दोनों पुत्र जेड़े ने मैदान विच गए ने, मुख्तसर करना वा जुल्फकार हैदरी चलदी है पई है ते छोटे ने, पर याद रखिया जे अली का घर भी क्या घर है कि जिस घर का हर एक बच्चा जिसे देखो वही शेरे खुदा मालूम होता है।
دونوں پترا نے جڑا ہے بڑی جرت و بہادری دے نال لڑائی کیتی ہے. اچانک جڑا ہے پھر جڑا ہے سرب لگی ہے. دونوں شہزادے زمین تے تشریف فرمائے ہو گئے نے. آواز آئی مامو جان مامو جان یا حسین سانو لے جاؤ. سید نے دونوں پترا دیاں جڑا وے لاشاں پھڑیاں نے اپنی پین دی کر جڑا ہے خیمے وچ جا رہے نے. ایک دا خیمہ ہے اے ثانی زہرا دا خیمہ ہے. ایک دا خیمہ ہے جدے والے جاندے ہیں میرے امام دے بھی پیر کسٹ دینے پہ. ایک دا خیمہ ہے اے علی دیا تیاں دا خیمہ ہے. اے فاطمہ دیا بیٹیاں دا خیمہ ہے. اے ثانی زہرا دا خیمہ ہے. میرے امام نے دونوں پترانو جا کے پین دی گود وچ رکھیا ہے. آکیا پین اللہ تیری قربانی قبول کر چھڈیا. اللہ تیرے اس پترا دے صدقے محمد دا دین بچا لے گا. یاد رکھو میرے امام علی مقام امام حسین نے ہر شے لٹا چھڈی پر دین مصطفیٰ تے کمپرومائز نہیں. اصولاں تے سودے بازی نہیں کیتی. ہر شے لٹا کے میرے امام نے دین بچا لیا ہے. اسے واسطے سے انہیں قتل حسین اصل میں مرگ یزید ہے. اسلام زندہ ہوتا ہے. ہر کربلا کے بعد انشاءاللہ آئندہ جمعے تے میں پچھلے جمعے اعلان کیتا سی کہ 8 جمعے اس موضوعات تے ہوں گے. آئندہ جمعے انشاءاللہ باقی سٹیپ بائی سٹیپ شہادتہ بیان کیتی جان گیا. اعلان سن لو, ضروری اعلان ہے کہ جیسا کہ آپ احباب نو علم ہے کہ مسجد الحمدللہ سولر بھی لگ گیا ہے لیکن وہ دی کچھ ٹیکنیکل پرابلمز نے جس دی وجہ تو لے ہو مکمل طور تے فعال نہیں ہو سکیا. جس دی وجہ تو گزشتہ مہینے بل تقریباً 40,000 جڑا بل آ گیا. تمہیں پتہ ہے گرمی دے دن نے اے سی 5 نمازاں چ چل دے نے الحمدللہ. تے سارے احباب صدقہ مولا حسین دا جنی اللہ پاک توفیق دیتی ہے جڑا ہے اپنا حصہ ملک صاحب توڑے کو لا رہے ہیں. 10 ٹوٹے کوئی نہ پایا جے. تے جنہیں اللہ پاک توفیق دیتی ہے صدقہ مولا حسین دا جڑا ہے مسجد دی خدمت کرنی ہے. امام علی مقام امام حسین نے کربلا دے میدان وچ ہر شے لٹا چھڈی ہے. مال جان تن من تن پتر قربان کیتے, پتیجے قربان کیتے, پانجے قربان کیتے, پرا قربان کیتے, ہر شے قربان کیتی ہے پر نبی دا دین بچا لیا ہے. نبی دا دین بولو بچا لیا ہے. تو حضرت امام حسین دی سنت عمل کر دے آیا مسجد دی خدمت کرو. تو یاد رکھو 10 محرم الحرام دا جڑا دن ہے جس دن امام علی مقام امام حسین دی شہادت ہوئی ہے. اس دن میں ایک گل کرنا چاہنا. قبراں تے جانے ہاں, میں بھی جانا وا, ساڈا عقیدہ بھی ہے, جانا بھی چاہیے ہے. لیکن ایک کیڑی حدیث لکھیا ہے کہ 10 محرم نو ہی قبرستان جانا ہے کو حدیث؟ بولو کسی دے ذہن چ ہوے کو حدیث کہ 10 محرم نو ہی قبراں جانا ہے. 10 محرم تے ہی قبراں تے مٹی پانی. یاد رکھو ناسبیاں تانوں پتہ نہیں کہڑے پاسے لا چھڑیا ہے. 10 محرم دا دن ایک ہی کام کرنا ہے, ذکر حسین کرنا ہے. سارا سال پہ قبرہ تے مٹی پان واسطے, سارا سال پہ قبرہ تے جان واسطے. کوئی دن منع 10 محرم دا دن بھی نہیں. میں یہ نہیں کہہ رہا شریعت چ منع ہے لیکن لازم بھی نہیں. اس وجہ تو اس دن صرف ذکر حسین کرو. اپنے گھراں اندر ذکر حسین کرو, اپنے گھراں دے اندر, اپنی دکاناں اندر, ہر جگہ تے حسین حسین کرو, ذکر حسین کرو. اے نجات ہے. ذکر حسین جڑا بندہ ویکھو نا, یاد رکھیا جے وقت دا غوث بھی ہویا نا, اگر نبی دی اہل بیت دا بغض دل چ ہویا نا رب ولایت بھی کھولے گا. ولی بندا ہی حسین دے کرو ہے. حسین پاک دی خیرات جنوں ملنی ہے ولی وہ نہیں بننا ہے. تو اس وجہ تو ذکر حسین کرو, ذکر اہل بیت کرو, علی دے پتراں دا ذکر کرو. اوے میرے پتر دا کوئی شان بیان کرے, تعریف کرے, میں خوش ہونا. تیرے پتر دی تعریف کرے تو خوش ہونا ہے. نبی تے علی دے پتر دی تعریف کریے تے نبی تے خوش ہوندا ہے نا. نبی پاک بھی خوش ہون گے, علی پاک بھی
خوش ہون گے تے جدے تے نبی تے علی راضی ہو جائے او تے پھر او دے بیڑے پار ہو جانے نے، او دے بیڑے پار ہو جانے نے۔ اس وجہ تو ذکر اہل بیت کرو، ٹھیک ہے، اور کوئی غیر شرعی کام نہیں کرنا۔ ٹول وجا کے جتھے ٹول وجدا ہے پیا کہ حسین دا ذکر ہوندا ہے پیا، یا جتھے کوئی جڑا غیر شرعی کام ہوندا ہے تے کہ جی ذکر حسین ہوندا ہے، اوتھے نہیں جانا۔ ذکر حسین کرنا ہے تے قرآن پڑھ، قرآن پڑھ، جڑا قرآن حسین نے نیزے تے سر رکھ کے بھی قرآن پڑھیا ہے، اے وے ذکر حسین۔ قرآن پڑھ، قرآن دا مطالعہ کر، قرآن و حدیث نو پڑھ، پھر تیری نجات ہے۔ یاد رکھو ذکر امام علی مقام باعث بخشش و نجات ہے۔ نبی کی اہل بیت سے پیار یہی جو ہے وہ ایمان کا حصہ ہے، کامل ایمان ہے۔ اللہ پاک نے قرآن کریم میں واضح فرما دیا، قُلْ لَا أَسْأَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَوَدَّةَ فِي الْقُرْبَى، فرمایا میں تم سے کوئی اجر نہیں مانگتا، فقط اتنا کہ میری اہل بیت سے پیار کرنا ہے، میرے قریبیوں سے پیار کرنا ہے، میرے قریبیوں سے مودت کرنی ہے۔ جو بندہ قریبیوں سے، حضور کے قریبیوں سے مودت و اہل بیت سے پیار کرے گا وہ دنیا میں بھی کامیاب ہو جائے گا، قبر حشر میں بھی کامیاب ہوئے گا۔ اللہ پاک میری حاضری کو اپنی بارگاہ میں قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب